تواڈے سامنے تشریف لے آ رہے ہیں مفتی جماعت سفیر امر قائد پاکستان حضرت مولانا مفتی محمد کفایت اللہ شاکر صاحب، وہ آپ کے مخصوص انداز میں آپ کو واعظ و نصیحت فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فاستبقوا الخیرات۔ وعن عائشة رضی اللہ عنہا قالت كان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یجتہد فی عشر الاواخر من رمضان ما لا یجتہد فی غیرہ او کما کان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قابل صد احترام بزرگوں، عزیز بھائیوں، برادر عزیز، خطیب ذیشان، واعظ خوش الحان، اس مسجد دے خطیب و امام حضرت مولانا طیب الرحمن راسخ حافظہ اللہ تعالی، جنہاں نے بڑی محبت نال علماء کرام نو دعوت دے کے تواڈی زیارت واسطے اور لقاء و سما واسطے الحمدللہ بلایا ہے، اور تسی تمام احباب بڑی محبت عقیدت نال اکرام و احترام تعظیم و توقیر نال اللہ تعالیٰ دے اس گھر دے اندر جمع ہو۔ دعا ہے اللہ سبحانہ وتعالی مل بیٹھنا اپنی بارگاہ اندر مقبول فرما کے ساڑھے سب واسطے اللہ نجات دا ذریعہ بنائے۔ خطیب پاکستان، خطیب ہر دل عزیز حضرت مولانا عبدالغنی محمدی صاحب حافظہ اللہ تعالی جلوہ افروز نے انشاءاللہ میرے بعد انہاں دا تفصیلی خطاب تسی سماعت کرو گے، اور میرے تو پہلا حضرت مولانا حکیم عبدالحنان ثاقب صاحب متان اللہ بطول حیاتہ ہی، اور حضرت مولانا قاری الطاف الرحمن شاکر صاحب دامت برکاتہم العالیہ تواڈے سامنے کتاب و سنت دے ہیرے جواہرات موتی تواڈی چولیاں دی زینت بنا رہے سن۔ اللہ سبحانہ وتعالی
بیان کرنے والے، اہتمام کرنے والے، سماعت کرنے والے ایک ایک فرد و بشر واسطے آج دی اس بیٹھک نو اللہ نجات دا ذریعہ بنائے۔ بلند آواز نال آمین کہو۔ اللہ تعالیٰ دا سی جتنا بھی شکر ادا کری وہ تھوڑا ہے کہ اللہ سبحانہ و تعالیٰ نے اپنا فضل و احسان فرما کے سانو ماہ مقدس رمضان المبارک عطا کیتے اور اللہ تعالیٰ دا بہت بڑا انعام اور اللہ تعالیٰ دی عنایات وچوں بہت بڑی عنایت ہے کہ انہیں سانو 18 روزے رکھن دی توفیق عطا فرمائی ہے اور سارے رمضان دا خلاصہ اور سارے مہینے دا لمبے لباب آخری عشرہ الحمدللہ پرسوں شروع ہونے والا ہے۔ امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سارے رمضان اندر ہی اللہ تعالیٰ دی عبادت اندر مصروف رہیں دے، مگر جدو آخری عشرہ آ جاندہ ام المومنین صدیقہ کائنات سیدہ عائشہ رضی اللہ عنہا سلام اللہ علیہا فرماندیاں نے شزا میزرہو وآہیا لیلہو وآئیکزا اہلہو کہ جدو رمضان المبارک دا آخری عشرہ آ جاندہ حضور نبی اکرم علیہ السلام پوری تیاری کر دے، کمر کس لیں دے، رمضان دے آخری عشرے دیا راتاں نو آپ بیدار رہیں دے، اپنے گھر والے نو بیدار رکھ دے اور سرور کائنات علیہ السلام دن دا سیام رات دا قیام تلاوت قرآن ذکر الہی نال اپنی زبان نو تار رکھ دے، لمبا قیام لمبے رکوع لمبے سجدے عبادت اور ریاضت دے اندر گزر دے اور اللہ دے پیارے حبیب علیہ السلام اینی عبادت کر دے کہ آپ دے پیر مبارک سوج جاندے، پیران تے ورم آ جاندہ۔ صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے پیارے حبیب علیہ السلام تو انو اللہ نے معصوم عن الخطا بنایا ہے، تسی ساکی کوثر ہو شافع محشر ہو، قیامت نو رب دی جنت دا دروازہ تساں کھلانے، ادھے باوجود اینی عبادت اینے لمبے قیام لمبے سجدے لمبے رکوع اللہ دے پیارے حبیب علیہ السلام تسی تھوڑی رات دا تھوڑا حصہ عبادت کر لیا کرو کہ آپ ارشاد فرماندے نے افلا اکونا عبدا شکورا، مینو میرے رب نے انہیں انعام عطا فرمائے نے، میں اللہ دے شکریہ دے طور تے دی عبادت دے اندر لذت کیوں نہ محسوس کروں۔ حضرات ذرا غور کیجئے، آپ علیہ السلام رمضان دے آخری عشرے دے اندر کانا یعتکفو عشر الاواخر من رمضان، سرور کائنات علیہ السلام اپنی ساری حیات مبارکہ رمضان دے آخری عشرے دا اعتکاف کیتا ہے۔ رمضان دا آخری عشرہ اللہ دے گھر دے اندر گزارے ہے، صبح رب دا ذکر رات رب دا ذکر، صبح رب دی عبادت رات اللہ دی عبادت، ذکر الہی نال آپ دی زبان تارے، تلاوت قرآن دے اندر آپ دا بیشتر وقت گزردہ، نوافل ادا کر دیا، آپ دے لیل و نہار گزر دے اور آپ علیہ السلام رمضان دے آخری عشرے دا ہمیشہ اعتکاف کیتا ہے۔ سرور کائنات علیہ السلام ایک مرتبہ اعتکاف رہ گیا ہے، مجبوری دی بنا تے رمضان دے آخری عشرے اندر آپ اعتکاف نہیں بیٹھ سکے۔ صحیح مسلم سرور کائنات علیہ السلام نے دی قضا دے طور تے شوال دے آخری عشرے دے اندر مسجد نبوی دے اندر قیام کیتا ہے، اعتکاف بیٹھے نے۔ امام
امام کائنات علیہ السلام حضرات اعتکاف کر دے، لیلۃ القدر دی جستجو کر دے، لیلۃ القدر نو تلاش کرنے واسطے سرور کائنات علیہ السلام اعتکاف کر دے۔ حضرات گرامی آپ علیہ السلام دے دن تیراد اللہ دی عبادت دے اندر گزر دے، اور آخری عشرے اندر رمضان المبارک دی 23ویں رات 22 روزے گزر چکے نے۔ آپ نے 23ویں رات نماز عشاء ادا کیتی ہے، اور نماز عشاء دے بعد صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین مسجد نبوی دے اندر جمانے اللہ دے پیارے حبیب علیہ السلام نے با جماعت نماز تراویح پڑھائی ہے۔ صحابہ کہیں دینے آپ دی نماز تراویح رات دا قیام او دا حسن کی ہے، او دی خوبصورتی کی ہے۔ سرور کائنات علیہ السلام کنہ لمبا قیام کیتا ہے، رکوع تے سجدے کیتے نے۔ آپ علیہ السلام نماز تراویح دی پہلی رکعت ہے، حضرات پہلی رکعت دے اندر سورہ بقرہ دی تلاوت مکمل کیتی ہے، سورہ آل عمران مکمل پڑھ چھڑی ہے۔ آپ نے پہلی رکعت دے اندر سورہ نساء دی تلاوت کیتی ہے۔ ذرا غور کر، ساڑھے امام صاحب، قاری صاحب، خطیب صاحب نماز تراویح دے اندر ایک دو رکوع زیادہ پڑھ لین اسی پریشان ہو جانے ہیں۔ مولوی صاحب، قاری صاحب انہا لمبا قیام دن دا روزہ رکھے ہیں، سارے دن دے تھکے ہوئے ہیں، انہی مشقت تسا انہیاں لمبیاں تراویاں پڑھا دیتیاں نے۔ حضرات ذرا غور کر، اے نماز تراویح ہے ساری کائنات دے امام دی، اے نماز تراویح ہے سارے رسولان دے سردار دی، اے نماز تراویح ہے ساقی کوثر دی، اے نماز تراویح ہے شاف محشر دی۔ ایک رکعت دے اندر کم و بیش 6-6.5 پارے پڑھ دیتے نے۔ آپ علیہ السلام ساری رات قیام فرمان دے۔ صحابہ کہیں دینے رمضان المبارک دی 23ویں رات صحیح بخاری آپ علیہ السلام نے انہا لمبا قیام کیتا ہے، لمبے رکوع تے سجدے کیتے نے کہ رات ادھی گزر گئی ہے، ادھی رات تو زیادہ دا وقت بھی چکے ہیں۔ امام کائنات علیہ السلام نے نماز مکمل فرمائی، آپ نے وتر پڑھائے، اے ادھی رات تک آپ نے کنیاں رکعتاں پڑھیاں نے۔ ام المومنین صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ما زاد النبی فی رمضان وغیر رمضان 11 رکعتاً سرور کائنات علیہ السلام نے ادھی رات تک 8 رکعت نماز تہجد نماز تراویح ادا کی تھی ہے۔ آپ نے 3 وتر ادا کیتے نے۔ حضرات 11 رکعتاں پڑھیاں نے، اسی 11 منٹ نہیں لاندے تے اللہ دے پیارے حبیب علیہ السلام نے ادھی رات تو زیادہ وقت گزر گیا ہے۔ صحابہ اکرام کہیں دینے اسی نماز مکمل کی تھی، قیام اللیل تو فارغ ہوئے، سرور کائنات اپنے گھر تشریف لے گئے، اسی اپنے گھرانوں چلے گئے، جلدی دے نال سحری دا اہتمام کیتا ہے، کھانا تیار کیتا ہے، سحری کیتی ہے۔ تسحروا فإن فی السحور برکۃ، سرور کائنات فرمان دینے لوگو رب نے شہری دے اندر بڑی برکت رکھی ہے، بھوک نام ہی ہوئے شہری دا کھانا ضرور کھایا کرو، اللہ برکتہ نازل کر دینے، رحمتہ نازل کر دینے۔ اللہ نے شہری دے کھانے دے اندر بڑیاں برکتہ دے رحمتہ رکھیاں نے، اللہ نے شفا رکھی ہے، اللہ نے بخشش تے رحمت رکھی ہے۔ تسحروا فإن فی السحور برکہ، امام کائنات نے شہری فرمائی ہے، صحابہ نے شہری کیتی ہے۔ حضرات سرور کائنات علیہ السلام اے پہلے دن آپ نے نماز تراویح با جماعت پڑھائی ہے، آخری عشرہ 22 رمضان 23ویں رات۔ حضرات گرامی اگو رمضان المبارک دی 25ویں تاک رات آ گئی، رمضان المبارک دی 30ویں تاک رات، 24 رمضان دے روزے گزر گئے نے۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر صحابہ اکرام دی بڑی تعداد ہے، پیر رکھن نو جگہ کوئی نہیں، میری تے تیری طرح نہیں کہ نماز تراویح قاری صاحب پڑھا رہے نے، اسی پیچھے بیٹھے ہیں، جد رکوع دے قریب جان گے پھر جا کے جناب دوڑ کے اسی رکعت دے نال مل جاواں گے۔ حضرات نہیں، قرآن مجید نال محبت ہے۔ اقرأ القرآن
فَإِنَّهُ يَأْتِي شَفِيعًا لِأَصْحَابِهِ يَوْمَ الْقِيَامَةِ۔ سرور کائنات فرماتے نے فرمایا لوگو قرآن مجید دی تلاوت کیتا کرو، قرآن مجید دی ورق گردانی کریا کرو، قرآن مجید نو پڑھیا کرو، قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت دی بارگاہ اندر جدو اللہ سبحانہ وتعالی کرسی عدالت تے تشریف فرما ہونگے، کائنات دے مابین اللہ عدل فرما رہے ہونگے، دنیا دے عدالتاں دی طرح اوتھے نہ رشوت چلے گی، نہ کوئی سفارش چلے گی، نہ کوئی ترجمان ہوئے گا، نہ کوئی وکیل ہوئے گا، نہ کوئی بریسٹر ہوئے گا، بلکہ اللہ دی عدالت دے اندر انسان تینوں رب دے سامنے کھڑا ہونا پائے گا، اور اللہ سبحانہ وتعالی کائنات دے درمیان عدل فرمان گے۔ اللہ دے پیارے پیغمبر فرمان دے جے اقرأ القرآن فإنه يأتي شفيعا لأصحابه يوم القيامة۔ فرمایا قرآن مجید پڑھیا کرو، اپنی خلوت نو قرآن مجید دی تلاوت نال جلوت اندر تبدیل کریا کرو، اپنی تنہائیاں اندر قرآن مجید پڑھیا کرو، رات دی تنہائی دے اندر قرآن مجید نال اپنی زبان نو تر رکھیا کرو۔ فرمایا جڑا قرآن مجید پڑھنے والا ہے، قرآن مجید دی ورق گردانی کرنے والا ہے، رب دے قرآن دیا تلاوتہ کرنے والا ہے، اللہ دے قرآن نو پڑھ کے لذت حاصل کرنے والا ہے، رب دے قرآن نو پڑھ کے اپنے دل و دماغ اور جسم تے روح دی بھوک نو دور کرنے والا ہے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر قرآن مجید نو اللہ سونا جسم عطا فرمان گے، پیاری شکل عطا فرمان گے، اے وجیہ و شکیل جوان رب دے سامنے کھڑا ہوئے گا، اور اللہ سبحانہ وتعالی قیامت والے دن رب دی بارگاہ اندر قرآن سفارش کرے گا، یا رب انی مناتہ النوم باللیل فشفینی فیہ۔ اے میرے رب، اے میرے پروردگار، میں تیرا قرآن تے تیری کلام تیرے نال گفتگو کر رہی ہاں، اللہ میں تیرا کلام تیرے سامنے کھڑا، اللہ میں سفارش کر رہی ہاں، اے دنیا دے اندر میری تلاوت کرنے والا، میرے نال محبت کرنے والا، میرے نال ناتا تے رشتہ تے نسبت نو جوڑن والا، اللہ اس بندے نو معاف کر دے۔ اللہ قرآن سنن والا سنان والا، پڑھن والا پڑھان والا، اللہ اس بندے دے نام اپنی جنت الاٹ کر دے۔ رب دی بارگاہ اندر قرآن کہے گا اللہ سنیا سی قرآن چھڈ نیندراں پیاریاں، راتاں نو جگائی رکھیا حافظاں تے کاریاں، منیا سی کہنا اینا رب تے رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا، شہر رمضان اللذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ سبحانہ وتعالی نے اس ماہ مقدس دے اندر اے یونیورسل میسج آپ دے قلب ادھر تے نازل فرمایا نا۔ حضرات گرامی 25ویں تاغرات صحابہ جمانے مصلی امامت تے سارے نبیان دے امام کھڑے نے، اور پہلیاں صفحہ دوسریاں صفحہ مسجد نبوی تاحت دینے گا سرور کائنات دے صحابہ جمانے آپ نے قیام فرمایا ہے، آپ نے رات دی نماز پڑھائی ہے، نماز تراویح دا اہتمام کیتا ہے، سرور کائنات دے صحابہ کہندے نے آپ نے انہا لمبا قیام کیتا ہے، انہیں لمبے رکوع تے سجدے کیتے نے۔ حضرات رات دے 2 حصے گزر گئے، ایک حصہ باقی رہ گیا، آپ نے مکمل نماز کیتی، وطر ادا کیتے، جلدی نال کرانو جا کے اساں سحری دا اہتمام کیتا۔ حضرات 27ویں شب آ گئی، مسجد نبوی دے اندر پیر رکھن واسطے جگہ نہیں، صحابہ بڑے ذوق تے شوق نال جمانے، سرور کائنات علیہ السلام مصلی امامت دے کھڑے نے، آپ علیہ السلام نے نماز تراویح پڑھانا شروع کی ہے با جماعت۔ اے 3 دن مسجد نبوی اندر آپ نے نماز تراویح پڑھائی ہے۔ 27ویں شب نماز تراویح مسجد نبوی صحابہ سرور کائنات دے مقتدی نے
اور سارے نبیاں دا امام مصطفیٰ انہاں نو نماز تراوی پڑھا رہے نے صحابہ کہندے نے اینا لمبا قیام کیتا سرور کائنات نے رب دے قرآن دی اتنی لمبیاں تلاوتاں کی دیاں کہ رات گزر گئی حتیٰ کہ سرگی دا وقت آ گیا ہے ساڑھے دلان دے اندر خوف اور خدشہ پیدا ہو گیا کہ تے سحری دا کھانا ہی ضائع نہ ہو جائے ساڑھا سحری دا وقت ہی نہ گزر جائے سرور کائنات علیہ السلام نے آخری لمحات نے چند منٹ سحری دے نماز فجر دے اذان ہون دے اندر چند منٹ باقی نے ادھا گھنٹہ پونا گھنٹہ جلدی دے نال سرور کائنات دی نماز تو فارغ ہو کے اسی گھران دے اندر پہنچے ہیں جلدی نال سحری کیتی ہے اجے کھانا تناول کر رہے ہیں پانی پی رہے ہیں خورد و نوش سامان نوش کر رہے ہیں تے ادھروں مسجد نبوی دے اندر اذان فجر گونج گئی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر محسن مصطفیٰ حضرت بلال اذان کہہ رہے نے اسی جلدی نال کھانا مکمل کیتا مسجد نبوی دے اندر آکے نماز فجر ادا کی تھی گویا کہ 27ویں رمضان سرور کائنات نے ساری رات مسجد نبوی دے اندر قیام کروایا ہے صحابہ نے قیام کیتا ہے سرور کائنات دی نماز تے غور کر میں عرض کیتا ہے آپ معصومان الخطا نے آپ دے ذمہ غلطی کوئی نہیں آپ دے ذمہ گناہ کوئی نہیں آپ نے ساری زندگی اپنے رب دی نافرمانی نہیں جے کی تھی آپ ساقی کوثر نے شاف محشر نے معصومان الخطا نے آپ قیامت والے دن اپنی امت دی سفارش کرنے والے نے آپ قیامت دے دن رب دی جنت دا دروازہ کھلوان والے نے اے دے باوجود ساری رات دا قیام ہے ساری رات دے رکوع نے ساری رات دے سجدے نے پیران تے ورم آگے ہے پاؤں مبارک سوج گئے نے کٹن راتا مسلے تے کھلوتے ہیں پیر سوج جاول خدایا کے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفہ لیاقت اے ہو جئی ہوئے پیغمبر مقتدی ہوول امامت اے ہو جئی ہوئے فاستبقوا الخیرات میرے دوستوں میرے بزرگوں میرے عزیزوں کئی رمضان آئے تھے گزر گئے آئیے آج عزم بالجزم کیجئے آج مصمم ارادہ کیجئے اے جڑے 11-12 دن باقی نے اسا انہوں ضائع نہیں کرنا اسا نوی زندگی شروع کرنی ہے زندگی دے اندر تبدیلی لیونی ہے انقلاب بپا کر دینا ہے بے نمازیاں تے نمازی بن جائیے اگر روزے نہیں رکھ دے تے نہ دنہ تک سیام رات تک قیام کیجئے تلاوت قرآن کیجئے ذکر الہی کیجئے اپنی زبان نو رب دے ذکر نال تر کر لو حضرات اللہ دے پیارے حبیب علیہ السلام دا اے آخری عشرہ آخری 3 راتاں جیڑیاں نے انہاں دا آپ دا قیام ہے ساری رات گزر گئی ہے سرور کائنات علیہ السلام نے قیام دے اندر گزار دیتی ہے حضرات آخری تاک رات 29ویں آئی صحابہ بڑی تعداد دے اندر جمانے آپ نے نماز عشاء مکمل کیتی ہے آپ نے نوافل آپ نے سنتا ادا کیتیاں نے تے سرور کائنات نماز تراوی واسطے کھڑے نہیں ہوئے صحابہ عرض کر دینے اللہ دے پیارے حبیب علیہ السلام قیام اللیل کروا دیو صلاۃ اللیل دی ادائیگی کر دیو فرمایا میرے صحابہ تواڈا ذوق تواڈا شوق تواڈی عقیدت تواڈی محبت اے جمع غفیر مسجد نبوی دے اندر تواڈا ذوق شوق ویکھ کے میرے دل دے اندر خدشہ پیدا ہو گیا ہے کہ دی اللہ تعالیٰ 5 فرض نمازاں دے نال اے نماز تراوی نو بھی فرض نہ کر دے تسی عاجز آ جاؤ تے تواڈے تے بوجھ بن جائے اس واسطے اج میں نماز تراوی دی جماعت نہیں کرواواں گا حضرات اللہ دے پیارے حبیب علیہ السلام
نماز تراوی 3 دن جماعت پر کروائی ہے، 3 دن بعد جماعت نماز تراوی پڑھائی ہے، آخری عشرے نو گزارے ہے۔ حضرات میں تے تو اپنے معمول ویکھئے، سرور کائنات دے معمول دیکھئے، اسی انہا دنہ دے اندر انہا آخری راتاں دے اندر بازار دے اندر پھرنے پہ ہیں، بچیاں دی شاپے کر رہے ہیں، اسی انہا دنہ دے اندر فیکٹریاں تے کارخانیاں دے چکر لا رہے ہیں، اسی اپنی مزدوری تے ملازمت دا افزانہ حاصل کر لئیے، اسی انہا دنہ تے راتاں دے اندر فیس بک تے بہ کے دنیا دے لچر تے فاشی اور یعنی دیا چیزاں دا نظارہ کر رہے ہیں، اسی وقت ضائع کر رہے ہیں، ٹویٹر تے بیٹھ کے اسی اپنا وقت ویسٹ کر رہے ہیں، فیس بک تے جناب واٹس اپ تے بہ کے چیٹنگ کر دیا ہویا۔ نا میرے بزرگوں، میرے دوستوں، نوجوانوں، نونہالوں، میرے جگر دی ٹھنڈک تے میرے دل تے ٹکڑے، میرے بچوں تے نوجوانوں، اے وقت ضائع کرنے والا وقت نہیں، اے عام دن تے عام راتاں نہیں، یہ اللہ دے لطف و کرم دے دن نے، رب دیاں عنایات دیاں راتاں نے، اللہ رب العزت دی رحمت دا سمندر موجزہ نے، رب دی رحمت دا جو، رب دی رحمت پورے جوش اندر ہے، پورے جو بندے نے اللہ اعلان کر دینے، حل میں مستشفین، حل میں مسترزکن، حل میں مستغفرن، اور کائنات دے اندر ایک ڈنگ دے آٹے نو ترسن والو، اور دنیا دے اندر کنگال رہ کے زندگی بسر کرنے والو، آ جاؤ میری رحمت دا دریا وقت ہے، میرے کلوں رزق مانگ لو، میں فراوانی عطا کر دیا۔ کائنات دے ہسپتالاں دے اندر اڈیاں رگڑنے والو، شفا نہیں مل دی، میرے در تے آکے میرے کلوں شفا طلب کرو، میں صحت یاب کر دیا۔ اور کائنات دے اندر 50 سال 60 سال 65 سال 70 سال دی زندگی رب دی بغاوت اللہ رب العزت دی غداری دے اندر گزارنے والو، آ جاؤ حل میں مستغفرن، میرے کلوں گناہاں دی معافی مانگ لو، میرے کلوں میری رحمت دا سوال کر لو، میرے کلوں بخشش دا سوال کر لو، میں تے جنت تقسیم کر رہے ہیں، میں تے رحمتہ تقسیم کر رہے ہیں، میں تے برکتہ تقسیم کر رہے ہیں، آؤ میرے در تے آکے چک جاؤ، رب اعلان کر دینے، میری رحمت دا دریا وگدا تے دریاوی بے بہا وگدا، میری رحمت دا دریا وگدا دریاوی بے بہا وگدا، آؤ میرے بوئے بہ جاؤ، میری رحمتاں لوٹ کے لے جاؤ، میں معاف کراں، میں معاف کراں، میں پاپیاں دے دل صاف کراں، میں معاف نہ کراں تے رحمان نہیں، تو بھی میرے کولوں نہ منگے تے انسان نہیں۔ حضرات آ جاؤ، اللہ رب العزت نے سرور کائنات آخری عشرہ اعتکاف کر دے، لیلۃ القدر دی جستجو کر دے، اور اللہ دا قرآن کہندہ ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ کل امر سلام سلام یا حتی مطلع الفجر۔ پروردگار فرماندے نے لوگو اساں کتاب خدا قرآن مجید کتاب انقلاب نو قدر والی رات دے اندر نازل کیتا ہے، تے تو انو کی پتہ ہے ایک قدر والی رات کی ہے، ایدی اہمیت کی ہے، ایدی خصوصیت کی ہے، اس رات دی قیمت کی ہے۔ لیلۃ القدر خیر من الف شہر، اللہ فرماندے نے کائنات دے لوگو اے رات 1000 مہینے دی عبادت تو بہتر ہے۔ اللہ سبحانہ وتعالی جنہوں توفیق عطا فرمائے، آخری عشرہ آگیا ہے، آخری عشرہ دیا 5 تاک راتاں 21 23 25 27 29 انہاں 5 راتاں دے اندر
ایک لیلۃ القدر ہے۔ اور 365 راتاں تے دن شوں کے گزارنے والے، اپنے بیڈ تے گزارنے والے، اے 5 راتاں بیدار لے رہے۔ کان النبی اذا دخل عشر الاواخر من رمضان شزا میزرہ وَأَيْقَظَ أَهْلَهُ وَأَحْيَا لَيْلَهُ۔ آپ ساری رات بیدار رہندے اور اس رات دی قیمت کی ہے 365 راتاں ایک پلڑے دے اندر، لیلۃ القدر دوسرے پلڑے دے اندر۔ حضرات اتھے ہی بس نہیں، خی لیلۃ القدر خیر من الف شہر، فرمایا اے رات 1000 مہینے دیا راتاں تو بہتر ہے، 1000 مہینے دے دناں تو بہتر ہے، 1000 مہینے دے دن تے راتاں دی عبادت تو بہتر ہے۔ کی مطلب؟ فرمایا 1000 سال 1000 مہینے اللہ دی عبادت کردہ رہے، 83 سال 4 مہینے اللہ دی عبادت اندر گزار دے، اکھ چپکن دے برابر رب دی نافرمانی نہ کرے، تے ادھر سرور کائنات دا امتی رمضان دیا 5 تاک راتاں ایک لیلۃ القدر ہے، جڑا اس رات نو بیدار رہ کے رب دی عبادت کر لیندے۔ اللہ ایک رات دی عبادت دے شلے دے اندر 83.5 سال رات نو بیدار رہ کے عبادت دا اجر عطا کر دیندے نے۔ لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام یا حتی مطلع الفجر۔ حضرات رات 1000 مہینے دی عبادت تو بہتر ہے۔ اللہ سبحانہ وتعالی دے فرشتے اس رات زمین تے نازل ہوندے نے، رحمتاں رب دیاں برکتاں اللہ رب العزت دیاں عنایات کائنات تے مابین اللہ تقسیم کر رہے جے۔ اور قرآن مجید دا دوسرا مقام اللہ رب العزت ارشاد فرماندے نے 5 پارہ سورہ دخان، فرمایا حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کننا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کننا مرسلین۔ اللہ فرماندے نے ایسا قرآن نو نازل کیتا ہے برکت والی رات دے اندر، اور رات کدوئے رمضان المبارک اندر، رمضان دے آخری عشرے اندر، آخری عشرے دیا 5 تاک راتاں اندر تے 5 راتاں آ رہی ہیں نے۔ انشاءاللہ بیدار رہن واسطے تیار ہونا جی، نفل ادا کرو گے انشاءاللہ، تلاوت قرآن کرو گے انشاءاللہ، ذکر الہی کرو گے انشاءاللہ، درود و سلام دی برسات کرو گے انشاءاللہ۔ اللہ سبحانہ وتعالیٰ نے اے برکت رحمت والیاں کڑیاں عطا کر دیتیاں نے، پتہ نہیں زندگی اندر دوبارہ آن یا نہ آن، انہاں نو غنیمت سمجھئے، اپنے رب دے در تے آکے چک جائیے، اپنے رب دے در تے آکے آنسو بہایا کر، تے اپنے رب دے در تے آکے کیا کر، الہی پریشانیاں دور کر دے، غمان دے پہاڑاں نو کافور کر دے، میرے کول عیباں دے لکھاں خزانے پر تیرے کول بخشش دے لکھاں بہانے، تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو تووے، میرے جیسا آشی کیوں بے آس ہووے، میں گناہگار عاجز بے کس بیچارہ، مگر تیری رحمت دا مولا سہارا، میں ہر ویلے تیرے در تو ہی منگا، تو دیندہ نہ تھکین میں منگدہ نہ اکاں۔ اللہ سبحانہ وتعالی سانو سرور کائنات دے جڑے معمولات نے انہاں دے مطابق اے عشرہ گزارن دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڑے گناہ مانو معاف فرما، اللہ ساڑے فوج شدگان دی بخشش فرما، اللہ بیماران نو صحت یاب فرما، اللہ اج دی بزم اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ اللہ میرے عزیز میرے بیٹے حضرت مولانا
طیب و رحمان راشق صاحب انہاں دی محبت عقیدت علماء اکرام دا اکرام اور احترام اپنی بارگاہ اندر قبول فرما کے انہاں دی قوت بیانی دے اندر برکات دا نزول فرما۔ اللہ میرے بھائی جان مولانا عبدالغنی محمدی صاحب محبتہ ونڈن والے تشریف لے آئے، اللہ دن رات دی جہود اپنی بارگاہ دے اندر مقبول فرما، آمین یا رب العالمین۔